کملی والے دی سبیال کربل دے وچ لکھیاں ازلی تحریراں دے کم آ گئی مٹی کربل دی خاک شفا بن گئی جد تو روشن ضمیراں دے کم آ گئی گل کے مقتل دے ول دوویں لخت جگر کہ زینب نے تیرا خدایا شکر گل کے مقتل دے ول دوویں لخت جگر کہ زینب نے تیرا خدایا شکر میری محنت دا اج مینوں ملیا ثمر میری اولاد ویران دے کم آ گئی اور شام والے سی ٹریا جدوں قافلہ اگے اگے سی سید دا سر جا رہا شام والے سی ٹریا جدوں قافلہ اگے اگے سی سید دا سر جا رہا اپنے پروار قیدی نو تقداریا او دی راکھی اسیران دے کم آ گئی مٹی کربل دکھا کے شفا بن گئی جد تو روشن ضمیراں دے کم آ گئی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام نبی کرم نور مجسم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات وجہ کائنات صدر بزم کائنات نبی کرم نور مجسم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ذات پاک تو بعد حاضرین اکرام سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ماہ محرم الحرام دے اس نسبت حوالد نال اج دا دوسرا جمعۃ المبارک پچھلے جمعۃ المبارک دے اندر آپ سب نے امام علی مقام آپ دا مدینہ طیبہ چھوڑنا اور مکہ المکرمہ تک سفر آپ دا سماعت فرمایا آج انشاءاللہ العظیم مکہ المکرمہ تو اگلا سفر امام علی مقام دا اسی انشاءاللہ العزیز شروع کرانگے آپ سب دے سامنے قرآن پاک دی جڑی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ نے فرمایا کہ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی بڑی مشہور و معروف آیات مبارکہ آسان کر کے سادہ جا ترجمہ کرنا تو اللہ نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ اے نفس مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ لوٹ آ اپنے رب دی طرف اس حالت دے اندر کہ او تیرے اتے راضی ہے اور تو او دے اتے راضی ہے فادخلی فی عبادی اور تو داخل ہو جا بندیاں دے اندر وادخلی جنتی
اور تینوں داخل فرمائے گا جنت دے اندر او۔ یاد رکھے آجے کہ قرآن پاک دی ہر ایک آیت دی تفسیر کر دے کربلا دے میدان سے امام علی مقام نظر آ رہے۔ امام علی مقام کربلا دے میدان دے اندر اس آیت دی تفسیر کروان چلیے تو امام علی مقام ہر آیت دی تفسیر کر دے نظر آ رہے۔ ادھے اندر بھی اللہ نے فرمایا کہ اے نفس مطمئنہ اس حالت دے اندر اپنے رب بعد لوٹ آ کے رب تیرے تے راضی ہو بے اور تو رب دے اتے راضی ہو جامے۔ حضرات گرامی، نفس دیاں تین قسمانے، ایک نفس امارہ، ایک نفس لوامہ اور ایک نفس مطمئنہ۔ نفس امارہ او ہندہ جڑا انسان کو لو گناہ کرواوے، انسان کو غلط چیز دا حکم دوے، انہوں نفس امارہ کیا جاندہ ہے۔ اور نفس لوامہ او جڑا انسان دا ضمیر جنجوڑ دا ہے، کوئی انسان غلط کام کرے تو توبہ واسطہ جنجوڑ دا ہے کہ تو ایک غلط کام کیتا ہے، اندروں جڑی ضمیر دی آواز آندی ہے انہوں نفس لوامہ کیا جاندہ ہے۔ اور نفس مطمئنہ انہوں کیا جاندہ ہے آسان کر کے کہ جڑا گناہ تو روک کے رکھے، یا بندے نو پریشانی آ جاوے تو پریشانی تو بعد بھی اللہ دا ذکر کرے، اللہ دا ذکر کر کے انہوں سکون ملے تو انہوں اطمینان کیا جاندہ ہے۔ حضرات گرامی، علامہ ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ آپ دی تشریح کر دیں فرما دینے کہ انسان دے سامنے پریشانی بھی آ جاوے، مصیبت بھی آ جاوے، انسان نو مسائل بھی درکار نہ ہون، او دے سامنے او دے عزیزان دیاں او دے قریبیاں دیاں لاشاں دے ڈیر بھی لگے ہون، کوئی ایسی پریشانی نہیں کہ جڑی انہوں نہ آئی ہوئے، ساریاں پریشانیاں اکٹھیاں ہون، انہاں پریشانیاں دے وچ بھی انسان اللہ دا ذکر کرے، ذکر الہی کر کے اگر انسان اس پریشانی تو بعد اللہ دا ذکر دے بچ اطمینان ملے، سکون ملے، انہوں ہی اطمینان کیا جاندہ ہے۔ جی میں مچھلی پانی تو بعد ہوئے تو بے چین ہوندی ہے، بے قرار ہوندی ہے، اگر اس مچھلی نو پانی مل جاوے تو اس مچھلی نو اطمینان آ جاندہ ہے، اس مچھلی نو سکون آ جاندہ ہے۔ اسی طرح آپ فرماتے ہیں کہ اگر انسان پریشانی تو بعد، مصیبت تو بعد، سارے مسائل تو بعد اگر انسانوں اللہ دے ذکر دے اندر صرف سکون ملے تو انہوں اطمینان کیا جاندہ ہے، انہوں ہی اطمینان کیا جاندہ ہے۔ آؤ اس آیت نو اطمینان پوچھن واسطے کربلا دے قاری دے کول، کربلا دے شاہ سوار دے کول جا کے پوچھنے ہاں، اے امام علی مقام تسی سانو عملی تفسیر کر کے دسو کہ نفس مطمئنہ کس طرح ہوندہ ہے۔ تو امام علی مقام اللہ دے قرآن نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ، سوال کرو اہل ذکر نو اگر تسی نہیں جاندے۔ تو مولا علی نے فرمایا کہ اہل ذکر تو مراد اسی اہل بیت ہاں، اسی نبی دے گھر والے ہاں، ساڑھے کو لو پوچھو کہ آؤ کربلا دے میدان دے وچ جا کے کربلا دے قاری دے کو لو پوچھنے ہاں کہ نفس مطمئنہ کس طرح ہے اور اللہ دا ذکر کس طرح کیتا جاندہ ہے۔ تو کربلا دے قاری نے بڑی سونی تفسیر کی تھی، پڑھئے قرآن جب بولو سبحان اللہ۔ تھوڑی جی اور کوشش کرو، موسم بڑا پیارا ہو گیا ہے، تے سنے دا ٹل دا کے ہون بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کریم نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ نے فرمایا اے نفس مطمئنہ تو اس حالت دے وچ رب دی بارگاہ دے وچ لوٹ کے آؤ، رب تیرے تے راضی ہوئے تو رب تے راضی ہو جاویں۔ آؤ نفس مطمئنہ دی تفسیر کر دے آؤ۔ علامہ ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں انسان دے سامنے پریشانی بھی آ جاوے، انسان دے سامنے مصیبت بھی آ جاوے، انسان پریشانیاں دے وچ مبتلا ہو جاوے، ہر
پریشانی انسان دے قریب آ جاوے او تے اپنیاں دی لاشاں دے ڈھیر بھی لگے آن ساریاں پریشانیاں آن او انسان پریشانیاں بھی چھوڑ دوے اپنے آپ نو بھی چھوڑ گئی اللہ دا ذکر کردہ روے جے اللہ دا ذکر کر کے انہوں سکون ملے انہوں اطمینان کے آ جاندائی جی میں مچھلی نو پانی مل جائے انہوں سکون آ جاندائی اے میں اللہ دا ذکر کر کے اطمینان آ جاندائی کربلا دے کاری کو لو پوچھی حکیم اطمینان ہوندائی میرے امام نے مدینہ چھڑے آئے پھر بھی اللہ دا ذکر کری جا رہی میرے امام علی مقام مکہ المکرمہ آ گئی پھر بھی اللہ دا ذکر کری جا رہی میرے امام کوفہ دے میدان سے آ گئی کوفہ دے بازار سے آئے پھر بھی اللہ دا ذکر کری جا رہی میرے امام کربلا دے میدان سے ڈیرے لگا لئی پھر بھی اللہ دا ذکر کری جا رہے میرے امام نے پانی بندی ہو گیا امام صبر کر کے اللہ دا ذکر کری جا رہی 10 محرم الحرام دا ذرعی طلوع آئی امام علی مقام دا ویر غازی عباس شیر ورگا ویر او دے بازو کٹے گئے نہیں میرا امام پھر بھی اللہ دا ذکر کری جا رہی میرے امام دا جوان ویر دا لاشا سامنے پہ آئی امام اللہ دا ذکر کری جا رہی میرے امام دا جوان علی اکبر او دی جوانی لٹی گئی ہے پھر بھی اللہ دا ذکر کری جا رہی میرے امام دا 6 ماہ دا علی اصغر او دے حلق تے تیر لگائی میرے امام پھر بھی اللہ دا ذکر کری جا رہی میرے حسین دی چھوٹی جی سکینہ آئی او روئی جا رہی میرے حسین پھر بھی اللہ دا ذکر کری جا رہی میرے حسین دے بتیجے دے بانجے اونا دیاں قربانیاں ہو گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہے حسین دا سر نیدے دی نوک تے چڑھے آئے حسین نیدے دی نوک تے چڑھ کے اللہ دا ذکر کری جا رہے زندہ آواز میرے امامی علی مقام کربلا دے میدان چو ڈیرے لگائے ہر پریشانی میرے امام نو آئی لیکن امام اللہ دا ذکر کری جا رہے اور اگر سر نیدے دی نوک تے چڑھ گیا میرے امام پھر بھی اللہ دا ذکر کری جا رہے اور پتہ نہیں کتنا کو امام نو سکون ملتا ہوئے گا اللہ دا ذکر کر کے ہر پریشانی کربلا دے میدان چ میرے امام تے آئی ہر مصیبت کربلا دے میدان چ آئی اللہ نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ اے نفس مطمئنہ جن رات نہ ہو تو عشق دے بچے مچل کے ترجمہ کر کے آکھاں تو اللہ فرمان دے ان کے اے حسین اطمینان والے اللہ دا ذکر کردہ جا دے اس حال دے بچے لوٹ کے آ کے رب تیرے تے راضی ہو بے تو رب تے راضی ہو جائے رب تیرے تے راضی ہو بے تو رب تے راضی ہو جائے میرے حسین اللہ دا ذکر کری جا رہے اطمینان نے اندر آ کے لاشاں دے ڈھیر لگے اپنے بھی بیگانے بھی غلام بھی بتیجے بھی پانجے بھی ویر بھی اپنے بیٹے بھی ساریاں دی قربانیاں دے کے میرے امام صبر کر کے اللہ دا ذکر کری جا رہے سامنے لاشاں دے ڈھیر لگے میرے امام علی مقام نے عرشاں والا بیکھیا عرض کی یا اللہ سارے قربان کروا دیتے امام علی مقام نے عرض کی یا اللہ میں قسم ہی دے دیتا ہے یا اللہ میں قسم دیتا تو راضی ہے یا اللہ میں عباس بھی دے دیتا کیا تو راضی ہے یا اللہ میں علی اکبر بھی دے دیتا کیا راضی ہے یا اللہ میں قسم بھی دے دیتا راضی ہے میں علی اصغر بھی دے دیتا کیا راضی ہے یا اللہ میں عباس بھی دے دیتا ہے کلے کلے کر کے سارے دے دیتے نہیں کیا یا اللہ حجے بھی راضی ہے کہ ہور دے دے وہاں اب تو قدرت دی آواز آئی میریاں رضا میں پوچھن والیا ارجعی لا ربی کی راضیتا مرضیا میریاں رضا میں پوچھن والیا میں تیرے تے انجدہ راضیا ان قیامت تک کوئی بھی حسین دا نام لے کے مر جاوے گا میں قیامت تک اس انسان تے بھی راضیا اللہ فرمایا میں اے حسین تیرے تے بھی راضی ہوں قیامت تک جڑا تیرے نام لگ کے مر جائے گا میں ہن او دے تے بھی راضی ہوں تو
اس حالت بچ لوٹ کہ رب تیرے تے راضی ہوئے تو تیرے تے رب او دے تے راضی ہو جاوے، رب او دے تے راضی تو رب تے راضی ہو جاوے۔ میرے حسین نے دیکھو کربلا دے میدان سے کیٹا کھیڑے آئے لوگو، میرے امام نے جانا دی منڈی لگا کے قربانیاں کر کے نانے تا دین وکدہ ہی خرید لے آئے۔ میرے امام علی مقام کربلا دے میدان سے اللہ دا ذکر کری جا رہے، صبر کری جا رہے، او دے عشق دے بدلے حضرت سخی سلطان نے باہو رحمت اللہ علیہ اس گال دا ترجمہ کر جتا دے بڑا میٹھا رنگ پیش کیتا۔ چلیے سلطان باہو دے مدد جے بولو سبحان اللہ۔ ودی نو ستے خیر ہوندیاں سارے سنندہ ٹل لا کے بولو سبحان اللہ۔ بارش پوے نا چیزاں سلیاں ہو جاندیاں نے، تو بارش پئیے تسی ٹلے ٹھنڈے پہ گیا، ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کلم اٹھائی دیا فرمان دے نہیں عاشق ہوئے عشق کماوے تے دل رکھی وانگ پہاڑا دل رکھی وانگ پہاڑا سیسا بدیاں تے ہزار ریولا میں کر جانی وانگ بہارا منصور جائے چک سولی دیتے تے واقف کل اسرارا سر سجدے نہ چکیے باہو پاندے کافر کہنا ہزارہ ہو۔ حضرات اکرامی آؤ کربلا دے میدان دا سفر کریے۔ امام علی مقام مکہ المکرمہ تشریف لے کے آئے۔ میرے امام علی مقام نو کوفے والے بار بار خط بھیج رہے، بار بار خط بھیج رہے، ایک کوئی گھل کر دینے کہ جدی کوفے دے بچ آؤ۔ میرے امام علی مقام جان تو پہلا صحابہ دے نال مشورہ کیتا۔ میرے امام نے فرمایا صحابہ کوفے والے بار بار خط بھیج دینے کہ آؤ کوفے دے اندر، توڑے بابا مولا علی تو امیر معاویہ دے انہ دے وصال تو بعد خلافت حق تو آٹا بندہ ہے، تے کوفے والے کہنے تسی آؤ اسی توڑے ہاتھ بیعت کرنے ہیں۔ میرے امام علی مقام نے فرمایا 200 صحابہ کی کرنا چاہیے ہے؟ صحابہ نے عرض کی تھی حضور کوفے دے میدان دے اندر نہ کوفے دے بازار چکنا جایا جائے، کیونکہ کوفے والے بے وفا نہیں، کوفی لا یوفی او وفادار نہیں، انہوں توڑے بابا مولا علی دے نال بھی گرداری کی تھی، مولا علی دے نال بھی انہوں بے وفائیاں کی تھی تو اسی کوفے نہ جایا جے۔ میرے امام علی مقام نے فرمایا جب میں کوفے نہ گیا انہیں اتنے خط بھیجے نے کل قیامت والے دن انہیں میرے نانا نو کہنا ہے نانا جی یا رسول اللہ توڑے حسین نواسے نو خط بھیجے کہ آؤ کوفے دے میدان، لیکن اے امام نہیں آئے، انہوں دے نا آمن دی وجہ تو اساں یزید دے ہاتھ بیعت کی تھی، تو میں انہوں دا کوئی جواب چھوڑنا نہیں چاہتا، میں کوفے جانا چاہنا۔ صحابہ عرض کی تھی سونیا پھر انج کرو کہ آپ نہ جاؤ، اپنا کوئی نمائندہ بیج کے بیکھو، اتھ دے حالات بیکھو، اتھ دے حالات تو واقف ہو جاؤ۔ میں واقع کربلا تو تھوڑا جنہ پس منظر سنا دے ماں، پتہ چلے کہ صرف شہادت دا نا نہیں، ایک کربلا دا میدان ایک شہادت نہیں، اپنے پیچھے ایک عظیم تاریخ رکھ دائے، عظیم واقعات اپنے پیچھے رکھ دائے۔ میرے امام علی مقام صحابہ نے عرض کی تھی حضور تسی انج کرو کہ اپنا نمائندہ کو بیج دو،
اپنا نمائندہ کوفے دے بازار سے بھیجو۔ میرے امام نے اپنے چچا زاد بھائی حضرت امام مسلم بن عقیل کا انتخاب کیتا تے فرمایا جاؤ جا کے کوفے دے بازار دے اندر اس شہر دے اندر سارے حالات دا جائزہ لو، اتھے ویکھو کی صورتحال ہے کہ کوفے والے اندر کی خیال تے کرنا کی چاہتے ہیں، تسی جو اگر حالات نے امن خط دے ذریعے لکھ دے آجے۔ حضرت امام مسلم بن عقیل کوفے دے میدان سے چلے گئے، جو کوفے دے بازار دے اندر گئے اتھے جا کے کوفے والے بڑے اچھے طریقے میں استقبال کیتا، پہلے تو بڑی محبت کی تھی۔ رات پئی حضرت امام مسلم بن عقیل نے مولا حسین خط لکھیا، عرض کی تھی حضور کوفے دے حالات ٹھیک نے، تسی انج کرو کوفے آ جاؤ۔ جو ہی اگلا دن چڑھیا انہاں کوفے والیاں غداری کر چھڑی، انہاں کوفے والیاں میرے حسین دے ویر دے نال غداری کر چھوڑی۔ حضرات گرامی دن صبح دا چڑھیا تے انہاں حضرت امام مسلم بن عقیل نو شہید کر دیتا، جڑے رات نو ہاتھ دے ہاتھ رکھ کے بیعت دے کیتی، صبح دن چڑھیا انہاں نے غداری کر چھڑی۔ امام علی مقام آپ نو خط ملیا، سفر شروع کر دیتا۔ میرے امام علی مقام جا رہے، صحابہ نے بڑی عرض کی تھی حضور نہ جایا جے، کوفے والے بڑے کردار نے۔ میرے امام علی مقام ٹر دے جا رہے، میرے امام دے نال آپ دی بیویاں، آپ دے گھر والے، نبی دیاں پردہ دار بیٹیاں، نبی دے گھر والیاں، میرے حسین دے چھوٹے چھوٹے بچے، میرے امام سارا قافلہ لے کے جا رہے، لیکن نیت لڑن دی نہیں، جنگ کرو دی نیت نہیں جا رہے۔ اگر میرے حسین فقط جنگ دی نیت دے جاندے تو کیڑا سی شیر خدا دے پتر دے سامنے کھلون والا، کون سی جڑا حسین امام علی مقام دے سامنے کھلو سکتا۔ لیکن جدو بندہ جنگ تے جاوے تو چھوٹے چھوٹے بچے نال نہیں لے کے جاندہ، اپنی پردہ دار بیٹیاں تے بہناں تے اپنی بیویاں نہیں لے کے جاندہ۔ میرے امام علی مقام جنگ دی نیت تے غرض تے نہیں جا رہے، میرے امام علی مقام چل دے جا رہے۔ راست دے اندر میرے امام ایک شاعر ملیا، جڑا بڑا مشہور شاعر ہے، جڑا شاعر محبان اہل بیت ہے۔ میرے امام علی مقام نے ملیا، عرض کی تھی حضور کتھے جا رہے ہو؟ میرے امام نے فرمایا کوفے جا رہے ہیں۔ آپ نے فرمایا تو کتھوں آیا ہے؟ وہ عرض کر دلہ جے پالا میں کوفے تو آ رہا ہوں، تو نہ رون لگ پیا۔ میرے امام نے فرمایا تس کیوں رونا ہے؟ اور فرتک شاعر نے عرض کی تھی لجبالا میں کوفے دے بازار دے اندر وے کے آیا ہوں، لجبالا تواڈا ویر امام مسلم بن عقیل نو کوفے والیاں نے شہید کر دیتا ہے۔ لجبالا انہاں دا سر کٹ کے انہاں نے کوفے دے بازار دے وچ لٹکا دیتا ہے۔ لجبالا کوفے والے بڑے گردار نہیں، تسی کوفے دے بازار چ نہ جایا جے، تواڈا ویر امام مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے۔ میرے امام سجدے دے وچ بیٹھ گئی، رب دا شکر بے کر دے نہیں تے فردق شاہ نے عرض کی تھی لجوالا اے کڑا سجدے دا مقام ہے، سجدہ دے وچ رب دا شکر بے کر دے۔ فرمایا میں رب دا شکر کیوں نہ کرا، تو میرے ویر دا وفر کوفے دے بازار وچ لٹکیا دے ویکھیا ہے، لیکن امام مسلم بن عقیل دا میرے ویر دا سر یزید دے سامنے چکیا نہیں ویکھیا۔ میں رب دا شکر کیوں نہ ادا کراں، او دا کیوں نہ شکر ادا کراں کہ میرے ویر دا سر کٹ گیا، کوفے دے بازار دے وچ لٹک گیا ہے، لیکن یزید لانتی دے سامنے نہیں جھکیا، یزید دے سامنے نہیں جھکیا۔ میرے امام علی مقام آپ اندر آئے تو سیدہ زہرا نے دیکھا کہ ویر پریشان ہے۔ امام علی مقام ٹورے ٹورے اندر خیمے بچی آ گئی، امام علی مقام اندر آ گئی، اکھاں بچوں ہنجوئی آ گئی۔ سیدہ زینب نے عرض کی تھی ویران اج کیوں پہ روندے، ویرا دسو کی ہویا گئی، ویرا کھادی پریشانی لے کے آئے۔ میرے امام نے فرمایا زینب انہاں کوفے والیاں نے میرے ویر امام مسلم بن عقیل شہید
شہید کر دیتا ہے انہاں دا سر کوفے دے بازار چ لٹکا دیتا ہے انہاں کوفے والیاں نے غداری کیتی ہے حضرات گرامی توجہ رکھیا جے میرے امام علی مقام فرماندے نے زینب ناکیل دا سر کٹ گئی مسلم بن عقیل دا سر لٹکا دیتا ہے میرے امام مسلم بن عقیل دی بیٹی دا نام سکینہ ہے ٹورے ٹورے سکینہ دے قریب آ گئی آ کے پیار کر دینے بڑی محبت کر دینے تے امام مسلم بن عقیل دے سکینہ بول کے آنکھ دیئے چاچا جی آج انج پیار بے کر دے جی میں کسے یتیم نہ پیار کیتا جاندہ ہے میرے امام نے سینے دے نال لگایا ہے فرمایا بیٹی تو یتیم ہو گئی ہے تیرے بابا نو کوفے والیاں شہید کر دیتا ہے میرے امام سکینہ نہ پیار کر دے سیدہ زینب سکینہ نہ پیار کر دی میرے امام علی مقام دی بیٹی دا نام بھی سکینہ ہے امام حسین دی سکینہ ٹوری ٹوری امام مسلم بن عقیل دی بیٹی سکینہ کو لے آ گئی آگے کہندی سکینہ روئی نا کی ہو جائے تیرے بابا چلے گئے نہیں لیکن میرے بابا دے آئے نہیں میرے بابا تینو بابا والا بھی پیار دین گئی تینو ماں والا بھی پیار ملے گا تینو باپ والا بھی پیار ملے گا سکینہ بابا نو یاد کر کے روئی نا عارفے کھڑی فرمان دے نہیں اے باغا دے بچے اے ہریل توتا تے پھر ڈالی ڈالی جنہ باغا دے اے مر جن مالی پھر رب انادا والی اللہ میرے امام علی مقام وہ بھی وقت آگا کہ اگے سفر شروع کیتا بس میں جدی وقت دامن دے اندر ہے کہ کوشش کرانگا گلہ زیادہ سنانا امام علی مقام اگے آگے کربلا دے میدان دا پہلا شہید امام مسلم بن عقیل ان اللہ نے اتنی گرداری کی تھی امام مسلم بن عقیل چھوٹے چھوٹے بچے نے میرے امام مسلم بن عقیل نے شہید کرنے لگے تو امام مسلم بن عقیل فرماتے ہیں انہاں بچیوں دا کی قصور ہے انہوں نے مدینہ دے رات پا دیو اے ڈگ دے ٹھین دے جی میں بھی ٹھوکرا کھاندے کھاندے مدینہ تک پہنچ جاؤں گے لیکن انہاں لانتی انہاں بچیوں نے بھی معاف نہ کیتا انہاں بچیوں دے نال بھی گرداری کر کے انہوں نے بھی شہید کر چھڑیا کربلا دا پہلا شہید میرے امام علی مقام ٹورے ٹورے آ رہے راس دے اندر ایک ایسا مقام آیا میرے امام دے گوڑے آتے سواریاں دے قدم زمین دے بچ پھن سکے میرے امام علی مقام فرماتے نے ایک کیڑی زمین ہے کیڑی جگہ ہے تو لوگوں نے عرض کی تھی حضور اس جگہ دا نام ماریا ہے میرے امام نے فرمایا نہیں لوگوں کو لو پوچھو آج ایتھے زمین دے اندر ساڑھی سواریاں دے قدم دن سے جا رہے ہیں ایدہ کوئی اور بھی نام ہوئے گا ایدہ کوئی اور بھی نام ہوئے گا لوگوں کو لو پوچھ گیا ہو آج منو میرے بابا علی والی یہ تو خوشبو آ رہی ہے پوچھ گیا ہو لوگوں کو لو امام علی مقام نے فرمایا پتہ کرو اس جگہ دا نام لوگوں نے پوچھ گیا گرد کی تھی لجبالا اس جگہ نو کربلا بھی کیا جاندہ ہے اس جگہ دا نا کربلا ہے میرے امام نے فرمایا خیمے لگا لو آج تو آسائے تھے رہنا ہے آج ساڑھی اصل منزل ہے وی اصل قیام والی جگہ ہے وی اسی اپنی منزل دے آکے پہنچ گئے فرمایا علی اکبر پترا
عرض کی تھی جی بابا، فرمایا قاسم بیٹا، عرض کی تھی جی چاچا جان، فرمایا عباس ویران، عرض کی تھی جی آقا، فرمایا ایتھے خیمے لگا لو، اساں ایتھے ڈیرا لگانا ہے، ایتھوں اگے نہیں جانا۔ امام علی مقام نے اتھے ڈیرے لگوا لے، خیمے بھی اتھے لگ گئے نہیں، امام علی مقام نے خیمے لگوا لے۔ سیدہ زینب ٹریاں ٹریاں آ گئیاں، آکے عرض کی دی ویرا اے جنگل بیابان علاقہ ہے، ویرا ایتھے کوئی چیز موجود کوئی نہیں، تیرے نال پردہ دار نبی دیاں بیٹیاں ہونے، ویرا آکے تے شہر چلی آئی، شہر چ جا کے ڈیرے لگا لینے آؤں۔ امام علی مقام نے فرمایا علی اکبر پترا نماز دا ویلا ہو گیا ہے، پترا اذان شروع کر دے۔ امام علی اکبر اذان شروع کی دی ہے، اذان ختم ہون تو بعد سیدہ زینب پھر عرض کی دی ویران اے جنگل والی جگہ ہے، آگے تے شہر والے حصے دے چلے جائیے۔ امام علی مقام نے فرمایا بین زینب ساڑی اصل منزلے آ گئی ہے، ایدہ تو اگے ایسا کتے نہیں جانا۔ علی اکبر دی اذان دا صدقہ، حسین دی نماز دا صدقہ، اس جنگل جے انج دے منگل کر دے مانگا، قیامت تک تھے اذان بھی ہوئے گی، نمازہ بھی اندیاں رہن گیا۔ نعرہ تکبیر، اللہ، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت حسینیت۔ میرے امام علی مقام نے فرمایا صدقہ علی اکبر دی اذان دا، صدقہ حسین دی نماز دا، اس کربلا تے میدان جڑا جنگل انج دے منگل لگاؤں گے، قیامت تک ایتھے اذان ہوندیاں رہن گی، قیامت تک ایتھے نماز ہوندیاں رہن گی۔ سیدہ زینب نے عرض کی تھی ویرا ایتھے کیوں ڈیرے لگائے نے، ویرا ایتھے کیوں ڈیرہ لگایا ہے؟ امام علی مقام فرماندے نے زینب میں نے اج بھی یاد ہے، میں بابا دنالے کے جنگ تو واپس آ رہا، اس جگہ تو راست جو گزر ہویا، بابا اتھے میں نے لے کے آئے تے بابا نے پکڑ کے میں نے سین دنال لگایا، اس جگہ تو جدو بہراؤ کے تھا، جدو اس جگہ تو رکا تو میرے بابا مولا علی نے فرمایا حسین پتر اس جگہ تو ایک وقت آئے گا تو آمیں گا، تے حسین پترہ اتھے تم لاشاں دے ڈیر کٹھے کرنے پڑنے نے، لیکن ویرا پترہ اتھے آکے جدو لاشاں دے ڈیر کٹھے کرے گا تو صبر دا دامن نہ چھوڑی، صبر کردہ رہنا ہی پترہ، صبر دا دامن پکڑ کے رکھنا ہی۔ حضرات گرامی میرے حسین نے کربلا دے میدان دے وچ انج دے ڈیرے لگائے، انج دا کربلا دے میدان نو بسایا، اتھے جانا کوئی پسند نہ سی کردہ، اتنی تپش والی تھے، اتنی ریتلی زمین، میرے حسین دا قدم لگا ہے، آج بیکھو لو کی میں رونکا لگی ہوئی، میرے حسین دے قدم دا صدقہ، جو سبحان اللہ بولو تو رنگ پیش کران، بدی نو ستے خیرہ ہوندیاں، ہاتھ چکے بولو یار سبحان اللہ۔ اس بات سے عاشق بول کے آنکھ دائیں، دشت بلا کو عشقا زینہ بنا دیا، دشت بلا کو عشقا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، جنہوں یاندہ میرے نال رل کے بڑے، دشت بلا کو عشقا زینہ زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ۔ حضرت ابراہیم علیہ السلام دا قدم لگے، اللہ فرماندے نے وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، جے بی بی حاجرہ دا قدم لگے تے اللہ فرماندے نہیں اِنَّ الصَّفَا وَالْمَرْوَةَ مِن شَعَائِرِ اللَّهِ،
جے حضرت موسیٰ علیہ السلام دا قدم کوہ طور تے لگے اللہ فرماندہ نے فَلَمَّا تَجَلَّى رَبُّهُ لِلْجَبَلِ حضرت گرامی جے حضرت ابراہیم دا قدم لگے میرے حسین فرماندے نہیں او مسلے دی جگہ بن دائی بی بی حاجرہ دا قدم لگے او شاعر اللہ بن جاندہ ہے جے کوہ طور تے قدم موسیٰ دا لگ جاوے تے او مقام تجلہ بن جاندہ ہے جے نانا دا قدم عرشہ تے لگے میرا حاجی راتی تے عرشہ مولا بن جاندہ ہے فرمایا بین زینب پریشان نہ آئے حسین جدیاں قربانیاں دے کے جائے گا انجدہ حسین دا قدم لگے گا اے صرف کربلا ہی نہیں روے گی بلکہ کربلا مولا بن جاوے گا تائیوں عشق بول کے آخدائی دشت بلا کو عشقا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین ورن کو جینا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین من کو جینا بنا دیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت حسینیت میرے امام علی مقام دے کربلا دے میدان چ ڈیرے لگائے بس اختصار دے نال عرض کرا نماز دا ویلا آ گیا میرے امام فرماندے نے پتر علی اکبر پھر اذان دے علی اکبر اذان دین لگے میرے امام نے نماز شروع کی تھی نماز پڑھا رہے جڑے پہ نماز شروع کی تھی نا ادھر یزیدی تے ادھر حسینی میرے امام علی مقام بھی نماز پڑھن لگے تو یزیدی بھی نماز پڑھن لگے لیکن یزیدی فوج دا سپہ سالار جدہ نائے حضرت ہور او دی فوج دا سپہ سالار بن کے آئے حضرات گرامی امام علی مقام نماز شروع کرن لگے نا تو امام نے نماز شروع کرن لگے تو ادھر ہور دے ذہن چ خیال آیا نماز ادھر بھی پڑھی جانی ہے تو نماز ادھر بھی پڑھی جانی ہے اتنے نماز پڑھنا تو یزید والوں پڑھنی ہے تو ادھر پڑھا تو حسین والوں پڑھا تو ذہن چ خیال آیا جے میں نماز پڑھا اکیلے ادھر یزید والوں تے ہندی نہیں تو جے حسین دے پیچھے پڑھا تو پھر او دا حق ادا کرنا پہندا ہے کیونکہ جے دے پیچھے نماز پڑھنی ہے نا او دا حق بھی ادا کرنا ہے اس نماز دا حق ادا کرنا ہے ضائع نہیں کروانی امام علی مقام نماز شروع کی تھی امام علی مقام اللہ اکبر کہہ کے ہاتھ بن لینے میرا امام نماز پڑھا رہی جڑے بلے امام نے سلام پھیر کے ویکھے آئی اور پیچھے نماز پہ پڑھ دائی آپ نے فرمایا تو ہی ادھر لین آیا آئی عرض کی دل جوالا میں نے پتہ چل گیا ہے قبر تے حشر دے وچ یزید والوں سوال نہیں ہونا تیرے نانے والوں سوال ہونا لاجپالا یزید والوں سوال نہیں ہونا تیرے نانے والوں سوال ہونا ہے اور آپ دے قدمہ میں چاہ گیا تھے عرض کی تھی لاجپالا میں نے معاف کرے آجے لاجپالا میں نے معاف کرے آجے اپنی فوج دے بے شامل فرماؤ اور نال آگے میرے امام علی مقام دے نال لگ گئے میرے امام علی مقام ہن باہر نکل کے خطبہ دین دینے کہندے نے ویکھو میں کڑا حسین ہاں ویکھو یزیدیو میں نانے دے کندھیاں تے چڑھ کے کھیڈن والا حسین جدہ کلمہ تسی پڑھ دے ہو اس نانے دا نواسا میں حسین میرے والا دیکھو ظلم کرنے والے ہو میں آج توڑے سامنے حسین کھڑا ہوں دیکھو لیکن یزیدی کوئی گل نہیں سن دے یزیدی کہنے رہے حسین سان خطبے نہ دے بار بار یزیدی کوئی گل کر دینے حسین
یا سانو اپنی بیعت دے، اگر بیعت نہیں دے سکتا تو پھر اپنا سر دے۔ میرے امام نو آ کے کرنے نے اے حسین دسو پھر یزید بیعت والوں کی تھوڑا خیال ہے؟ میرے امام نے فرمایا میں ادھی بیعت نہیں کرنی۔ میرے امام نے فرمایا بلکہ تسی ویکھو میں تو انہوں کہندہ رہا ہاں کہ یزید جھوٹا ہے، فاسق ہے، فاجر ہے، شریعت محمدی دا تارک ہے، ادھی دجیاں اڑانا والا ہے، تسی اس یزید پیچھے نہ لگو، میرے وال آؤ۔ لیکن یزیدی بڑیاں لالچاں دین آندے نے حسین آجا، حسین آجا، انہوں نے گورنیاں نظر آن، انہوں نے دولت نظر آوے، یزیدیاں نے پیسہ نظر آوے، وہ پیسہ دے لالت دے اندر اندھے ہو گئے، انہوں نے ساری اپنی دنیا برباد کر لی، آخرت برباد کر لی۔ میرے امام علی مقام نے کہتے ہیں حسین ادھر یزید وال آجا، دولت ملے گی۔ میرے حسین فرماندے نے تسی میرے وال آجو نانا مل جاوے گا، تسی میرے وال آؤ نانا مل جاوے گا۔ لیکن او ازلی ازل دے کمینے او پیسے دے پجاری، انہوں نے صرف پیسہ نظر آ رہا، انہوں نے کوئی رعایت نہ کیتے۔ حضرات گرامی میرے حسین 2 محرم الحرام کربلا دے میدان چ ڈیرے لگا لے، جدو ڈیرے لگ گئے امام علی مقام 7 محرم الحرام دا دن آیا، میرے امام تے پانی بند، 7 تو لے کے 10 تک 3 دن مسلسل پانی بند رہا۔ انہوں 9 محرم دی رات آئی، میرے امام علی مقام آپ نے او بشارتاں یاد آ گئیاں۔ میرے امام علی مقام باہر نکلے، یزیدی کہتے ہیں حسین تیار ہو جا، اس 7 محرم تو پہلے لے کے 10 محرم تک یہ اندر چھوٹیاں چھوٹیاں چڑباں بھی ہوندیاں رہیاں۔ میرے امام فرماندے نے تسی پیچھے ہو جاؤ، تو آڈے نال میری کوئی گل نہیں، میرے یزید نہ گل ہے، میں جا کے ادھنا آپے گالا کر لینا ماں۔ لیکن انہوں نے پیسہ نظر آ رہا، انہوں نے یزید انعام نظر آ رہے، وہ امام دی گل سننا تب تیار ہی نہیں، چھد نباز تک گوارا ہی نہیں کر رہے۔ میرے امام علی مقام اوہی وقت آ گیا، انہوں پتہ چل گیا انہوں جنگ ہونی ہے۔ میرے امام باہر نکلے، باہر نکل کے تلوار تیز کر رہے، تلوار تیز کر رہے۔ جدو تلوار تیز کی تھی نا تو میرے امام ادھی رات کا ویلا اندھیرا پہ آ، 9 محرم دا دن تے 10ویں رات، اگو سورج 10 محرم دا چڑھنا ہے۔ میرے امام اچانک تلوار تیز کر دیاں پریشانی دا تاثرات جڑا خیام میں تھوڑا جنہ پانی سی وہ تھوڑا تھوڑا کر کے وہ بھی ختم ہو گیا، پانی سے شدت بڑی۔ میرے امام نے تلوار رکھی، انج ٹیک لگائی، میرے امام نے نیند آ گئی، آنکھ لگ گئی۔ میرے امام علی مقام جدو آنکھ کھلی تو میرے امام دی بہن سیدہ زینب بھی آ گئیاں، آکے بیکھیا کہ ویر بڑا پریشان ہے۔ امام علی مقام بڑے پریشان بیٹھے نہیں، سیدہ زینب بھی ٹریاں آ گئیاں، آکے آخدیاں نا ویر آئی اج بڑے پریشان لگ رہے۔ میرے امام نے فرمایا زینب صبح 10 محرم دا دن طلوع ہونا آئی تے میں خواب وچ ویکھیا ہے مینوں نانے دی زیارت نصیب ہو گئی، میرے نانا نے مینوں پکڑے آئی تے پکڑ گیا آخدے نے حسین پترا 50 سال پہلے چڑیاں بشارتاں دیندا رہیا وائی او پوریاں ہون دا ویلا آ گیا آئی پترا جدو اوکھا پارا ویلا آ جائے پترا پریشان نہ ہوئی، پترا پریشان نہ ہوئی تے پترا صبر دا دامن پکڑ کے رکھنا ہوئی، پترا صبر دا دامن نہیں چھوڑنا۔ امام علی مقام دی بہن بھی کھول بیٹھی ہے، دو میں بہن تے برا بیٹھے نہیں، آج پتہ جدائیاں والی رات ہے، آج پتہ آخری رات ہے، آج بہن تے برا دی آخری رات دی ملاقات ہے، آج بہن پتہ صبح ویر نے وٹر جانا ہے، او چڑیاں پہلے نانا نے بشاردہ دی دیاں ہونے، اور نہ دے پورے آندہ ویلا یا گیا ہے۔ امام علی مقام بھی بیٹھے نہیں، تو میں بہن تے برا گلاں بھی کر دے نہیں، نالے رو رو کے دوجے نال دل دے دکھڑے بے سنان دینے کہندے نے آج جدائیاں پہ جانیاں نہیں۔ میرے امام آخر نہیں اے زینب میں صبح ڈر جانا ہے، صبح نانے دی بشارت مطابق میں لاشاں دے ڈیر بھی کٹھے کرنے پہ جانے نہیں، اپنے بچیاں دی قربانی بھی دینی پہ جانی ہے، جدو چھوٹے بچے قربان کرنے نہیں انہاں دے
نال جوان بچے بھی ہونے نہیں، میرے غلام بھی ہونے نہیں، تو میں تینوں ایک وصیت کرنا وائی۔ تا فرماندے نے زینب بینائی جدو لاشان دے ڈھیر پے آن صبر دا دامن پکڑ کے رکھنا آئی، پیچھوں میں آیا وہاں تے حسین بن گیا آیا وہاں، نگرانی قافلہ دی کردہ آیا وہاں، جدو یسا ٹر جانا ہے جدو میں چل جانا ہے، اساں قربانیاں دے دنیاں نہیں، انہا قافلے والیاں دا خیال رکھنا ہے، انہا قافلے والیاں دا خیال رکھنا ہے۔ تا سیدہ زینب عرض کی دیویران پریشان نہ آئے، کربلا دے میدان تک مدینہ طیبہ تو لے کے کربلا تک تو حسین سے کربلا تو لے کے واپس مدینہ تک میں حسین بن کے رواں۔ کربلا دے میدان تک تو حسین بن کے آئے، جدو کربلا تو قافلہ ٹرنا ہے نا، محنت نگرانی کرتے ہیں جب میرے امامی علی مقام صبح دا دن چڑھیا 10 محرم الحرام، او دن قربانیاں دین والا دن، جدے بچے سارے قربانیاں دینیاں نے، اکیلے اکیلے سارے نے کلے کلے کر کے ٹر جانا ہے۔ حضرات گرامی او صبح دن چڑھنا ہے جدے اندر اپنے بیگانے سارے میرے امامی علی مقام نے قربان کر دینے، ناند دین تو سارے نے قربان کر دینا ہے۔ میرے امامی علی مقام نے اپنی جان نہیں بچائی، ناند دین دی خاطر سارا کچھ قربان کر دیتا، ناند دین دی خاطر سارا کچھ قربان کر دیتا ہے۔ میرے امام کربلا دے میدان تک تو سفر سماعت کیتا، میرے امام نے پچھوں میں بڑے واقعات ہوئے، میرے امام نو بہت تنگ کیتا گیا، نبی دے گھر والیاں بیٹیوں نو پردہ داروں بڑے تنگ کیتا گیا، بار بار یزیدی 3,000 تک دستہ بار بار لے کے وہ 3,000 دے دستے بھیج کے میرے امام نو تنگ کیتے جا رہے، میرے امام نو بار بار بیعت واسطے مجبور کیتا جا رہا۔ میرے امام نے فرمایا نا اے ہاتھ میں محمد ہاتھاں چ ہاتھ دیتا ہے، میں یزید ہاتھاں دے ہاتھ دے کے ان ہاتھاں دا وضو نہیں توڑنا چاہتا، ان ہاتھاں دا وضو نہیں توڑنا چاہتا۔ میرے امام نے بڑا صبر کیتا، کربلا دے میدان نو بے خلبو، میرے امام علی مقام دے خیمے دے بچوں پانی مکدہ مک جاوے، کچھ ہور مکدہ مک جاوے، میرے امام صبر کر دینے، لیکن خیمے چو نہیں مکدہ تو ایک قرآن دی تلاوت نہیں بھی مکدی۔ میرے امام خیمے دے بچ قرآن دی تلاوت کری جا رہے، انہیں یزیدیاں پانی بند کر دیتا، انہیں پانی بند کر چھڑیا۔ میرے امام علی مقام دے پانی بند کیتا ہے، میرے امام دے پانی بند ہو گیا ہے، اور چھوٹے چھوٹے بچے بھی نے اور جوان بھی نے بچ بزرگ بھی ہو گئے نہیں، جڑے بلے انہاں لانتیاں نے پانی بند کیتا ہے۔ آؤ کربلا دے میدان میں دیکھو اور یزیدی پانی پیندے رہنے، میرا حسین صبر کردہ رہا ہے، میرے حسین پانی دا صبر کیتا ہے، جڑے پانی پیندے رہنے او تے مر گئے، جڑے صبر کر دے رہنے او اج بھی زندہ نے۔